رجل قلبه معلق بالمسجد، او بندہ جدا دل مسجد نہ لگا ہویا ہے، او بندہ جدا دل رب دے گھر نہ لگا ہویا ہے، کڑیاں نال دل نہیں لایا، گرل فرینڈاں نال دل نہیں لایا، سکول تے کالج وچ دل نہیں لایا، نیٹ دیاں گندیاں ویب سائٹاں تے دل نہیں لایا، اللہ دے گھر نال دل لایا ہے۔ کدی مسجد دیاں ٹوٹیاں صاف پیا کردا ہے، کدی مسجد دیاں صفاں صاف پیا کردا ہے، کدی مسجد دی تعمیر پیا کرواندا ہے، کدی مسجد وچ دروازے پیا لگاندا ہے، کدی مسجد وچ لائٹاں پیا لگاندا ہے۔ ورجل قلبه معلق بالمسجد، اللہ دے گھر نال پیار کردا ہے۔ فیصلہ بادیا اسی پیسے کما کما کے مر جانے ہاں، اسی دنیا تو ٹر جانے ہاں، تے جاندے جاندے سوچنے ہاں اینا پیسہ کما لیا کہ ساڈی اولاد ہونا عیش کرے گی، تے ساڈے مرم تو بعد وہ کدی عیش نہیں کر دی بلکہ عیاشی کر دی گئے، کڑیاں بلا کے بیٹھکاں دے وچ انہاں نال راتاں گزار دی گئے۔ ساڈا کمایا پیسہ ہوندا ہے تے سانوں قبر وچ چھتر پیندے نے۔ اس واسطے فیصلہ بادیا اپنی زندگی وچ نیکی کوئی انج دی کر جاؤ، تو مر جاویں نیکی نہ مرے، تو مر جاویں نیکی نہ مرے، تو مک جائیں نیکی نہ مکے، تو چلا جائیں نیکی نہ جائے۔ اور بہترین نیکی اللہ دا کھارے، اللہ دے گھر بنا جاؤ یا اللہ دے گھر وچ کچھ ہے لبا جاؤ تاکہ تواڈے مرم تو بعد تانوں ثواب ملدا رہے۔ اللہ اکبر اللہ۔ جڑی مسجد نبی ہے نا، مسجد نبی دی جڑی جگہ ہے نا، اے پلا کنے سب تو پہلے خریدی آپ؟ اے جگہ خریدی ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ، سب تو پہلا جناب صدیق نے خریدی ہے۔ ہن اگلی گل سننا ذرا، اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات تیزی وقار، اللہ تینوں مکے لے جائے، اچھی آمین آکھو، اللہ اللہ اللہ۔ جانا جے کہ نہیں جانا مکے؟ انشاءاللہ جانا ہے انشاءاللہ۔ اللہ کیڈا سونا اللہ پاک دا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے، ساڈا او دے بنا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا ہے۔ وہ دوروں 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 چل کے تے لوگ مکی اندر، وہ دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے، اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے۔ اللہ سانوں بھی، اللہ سانوں بھی دکھا دے دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے۔ اللہ اکبر اللہ۔ اللہ تینوں مکے لے جائے، پھر میرا اللہ تینوں مدینے لے جائے، تے جدہ تم مدینے جاویں، مدینے جا کے مدینے دے پٹوار خانے جاویں، مدینے دے پٹوار خانے جا کے مدینے دے پٹواری نو ملے، مدینے دے پٹواری نو ملے کہ انہوں آکھیں مینوں مسجد نبی دی فرد کڈ کے بخانا، اور جدو تینوں مسجد نبی دی فرد کڈ کے بخائے تے غور نال پڑھنا، آج بھی مسجد نبی دی فرد تے نا لکھیا ہے تے میرے ابو بکر دا لکھیا ہے۔ نیکیاں ہو کرنا، بندے مر جاندے نے نیکیاں نہیں مردیاں، بندے ٹر جاندے نے نیکیاں نہیں ٹر دیاں۔ ویر جی کوئی انج دیاں نیکیاں کر جاؤ، کی کرنا ہے ارباں تے خرباں دا، ساڈے مرم تو بعد ساڈیاں اولاداں گل شرلے اڈانے نے، ساڈے مرم تو بعد ساڈیاں اولاداں یاشیاں کرنیاں نے۔ اولاداں کوئی نہیں جے بھلا سوچ دیاں، اپنی زندگی جے کوئی اللہ دا گھر بنا جا، تو قبر وچ پیا ہوویں تے تینوں سکون ملدا رہے۔ انج دی نیکی کر جا جڑی نیکی مرے نا۔ اللہ لالا آپ نے کو ہور گل پیار دی سنا جاواں، مدینے
پاک دے اندر میٹھے پانی دا کنواں کوئی نہیں. جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے میٹھے پانی دا کنواں خرید کر کے وقف کر دیتا اللہ دے راہ دے اندر. وہ کنویں تو لوگ پانی پیندے رہے, زمانے بدلتے رہے, حالات بدلتے رہے, رتاں بدلتیاں رہیاں, بندے آندے گئے, بندے جاندے گئے, خلافتاں بدلتیاں رہیاں, کنواں چلتا رہا ہے, نیکیاں چلتیاں رہیاں نے. اللہ نے مینوں شرف دیتا ہے مدرہ عثمان دے نام تے مدینے دے وچوں تھاں میں اپنی اکھاں نال ویکھ کر کے آیا ہاں. ہن تازہ رپورٹ دے مطابق اس جگہ تے بڑا پیارا ہوٹل بن گیا ہے. اس ہوٹل دی جنی آمدنی ہے ساری بینک اکاؤنٹ وچ جمع ہوندی ہے, پھر بینک اکاؤنٹ وچوں نکل کے غریباں مسکیناں بیواں وچ تقسیم کیتی جاندی ہے. اج بھی اس بینک دے اکاؤنٹ تے نام میرے عثمان دا لکھیا ہے. انج دیاں نیکیاں کر تو مر جاویں نیکیاں نہ مرن, انج دیاں نیکیاں کر تو ٹر جاویں نیکیاں نہ جاون. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. اے قلعہ دیدار سنگھ ہے نا گجران دے کول ہے, قلعہ دیدار ویکھیا جے کہ نہیں ویکھیا؟ میں ویکھیا, مینوں ویکھ لو ہے, میں ویکھیا قلعہ دیدار سنگھ نا جڑا قلعہ دیدار سنگھ. میں پچھلے دنوں تقریر کرن گیا, مینوں قاری صاحب نے بڑا عجیب واقعہ سنایا, ذرا سنن والا ہے. اللہ اکبر, اللہ توجہ کرنا ذرا. قاری صاحب فرماندے نے اے جس مسجد اندر تسی درس دینا ہے نا, میں جس مسجد اندر گیا اس مسجد دی گل ہے. فرماندے نے مسجد تعمیر ہو گئی, بدلا مسجد دی جگہ سی خرید لئی. جگہ خریدن تو بعد انہوں مسجد بنانی سی, جیسی چاندے سا کو بندہ لب جائے تامن کرے تاکہ مسجد کمپلیٹ ہو جائے. اللہ اکبر, بندہ لب دیاں سانو پتہ لگا گجرا والے تو اگے ایک بڑا لہن لاٹ بڑا پیسے والا بندہ ہے. وہ چاہتا ہے میں اللہ دا گھر بناواں, میں مسجد بناواں. کہندے نے اسی دا پتہ لیا, رابطہ کر کے چلے گئے اودے کول. تینوں جا کے گل سنائی چودھری جی اللہ دا گھر بنانا چاہنے ہیں, جگہ موجود ہے, سانو پتہ لگ گیا تسی بنا کے دے سکتے ہو تے مہربانی کرو. وہ کہندا جی کیوں نہیں, میں بنانا بھی چاہنا ہاں تے میں بناواں گا بھی ضرور ہے, لیکن میرے دل دا مسئلہ ہے, میں دل دی پابند کاری کران واسطے انڈیا جاندا پیاں. اگلے ہفتے میں انڈیا جانا ہے تے ہفتے دے وچ وچ میں تہاڈا کام شروع کروا کے تے پھر انڈیا جاواں گا. اللہ دا گھر بندا رہے گا تے میں اپنا علاج کروا لواں گا. اسی چلے جاؤ تواڈے نال میرا رابطہ رہے گا. وہ کہندے نے اسی واپس آ گئے, ایک ہفتہ گزر گیا ہے, ہفتہ گزر گیا ہے. ایک ہفتہ گزر جان تو بعد کوئی رابطہ نہیں ہویا. تے قاری صاحب کہندے نے میرا دل کیتا میں فون کر کے پتہ لواں مسئلہ کی ہے. فرماتے نے میں ہفتے تو اگلے دن فون کیتا تے فون او دے بیٹے نے چکیا, حال چال پوچھیا, سلام دا تو بعد میں آکھا جی تواڈے ابا جی نال ساڈی گل بات جو یہ کتھے نے گل کراؤ. وہ کہندا ہے ابا جی تے کل دے فوت ہو گئے نے, ابا جی تے کل دے اللہ نو پیارے ہو گئے نے, دنیا ٹر گئے نے. وہ کہندے نے میں اگلی گل کرنا مناسب نہ سمجھی, دو چار بندے لے کے افسوس کرن واسطے اوتے ٹر گیا. اوتھے جا کے دے بیٹے نال گلاں باتاں ہوئیاں. انہیں آکھا جی میرے ابے نے جو آکھیا تے میں ضرور مسجد بنواواں گا, تسی جاؤ میں تواڈے مگر آیا. وہ کہندے نے اسی آ گئے ہاں, وہ ساڈے مگر کوئی نہ آیا. فون کیتا ہے کدی واری چھائی مائی کر دیتا, پھر انہیں فون چکنا ہی چھڑ دیتا, پھر انہیں فون اٹینڈ کرنا ہی چھڑ دیتا. آج اللہ دا گھر بن گیا, رب دے گھر نہیں رک دے, مسجداں تے بن جاندیاں نے. ہن فیصلہ آبادیہ مسجد ہے شب جان والیا, میں تیرے کولوں پوچھنا وا اگر زندہ خدا دسنا مسجد بناندا کہ نہ بناندا. او مسجد ضرور بناندا, لیکن آپ ٹر گیا ہے, اولاداں تے سٹ کے چلا گیا ہے. ویر جی اولاداں کوئی نہیں نیکیاں کردیاں,
تواڈے واسطے اس واسطے اللہ دے بندیا اللہ دا گھر زمین تے بنا کے ٹر جاؤ او تیری اولاد نیکی کرے تے پویں نہ کرے مسجد بنی ہوئے گی لوگ نمازاں پڑھتے رہن گے رب تیری قبر وچ اے سی چلاوندا رہے گا فرمایا ورجل قلبه معلق بالمسجد او بندہ جدا دل مسجد نہ لگائے او بندہ جڑا مسجد نال پیار کردا تے مسجد دی تعمیر و ترقی دا خیال کردا ہے